ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب ارحمهما كما ربياني صغيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني عملا رب زدني علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم
تیری ہی ذات لائق ہر حمد ہر ثنا، تیری ہی ذات لائق ہر حمد ہر ثنا، پروردگار ہے تو ہی سارے جہاں کا، رحمت ہے تیری شان تو رحمان تو رحیم ہے، ہر ایک شے پہ عام ہے رحمت تیری اے خدا، یوم جزا کا کون ہے مالک تیرے سوا، سب پر چلے گا اس روز تیرا ہی فیصلہ، ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین امام الانبیاء سرور کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے اللہ پاک دا نہایت دی فضل و کرم ہے کہ جس رب دی توفیق خاص نال اس مقام تے جمع ہوئے ہیں، اللہ تعالی ساڑا سب دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ حضرات ذی القدر سامعین محترم و محترمات، اللہ تعالیٰ نے جن و انس نو اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے، اور اس عبادت دا فائدہ ساڑی ذات تک محدود ہے، کیونکہ جس مالک دی عبادت کیتی جاندی ہے، اگر جن و انس نہ بھی ہندے تے اللہ دی عبادت کرنے والیاں مخلوقاں بہت زیادہ، اللہ تعالیٰ دے ملائکہ ہر وقت اللہ دی عبادت دے اندر دن رات گزار دینے، ساڑھے حصے اندر رات دی نیند بھی ہے، رات دا سکون بھی ہے، دن دا کھانا پینا بھی ہے، ساڑھے حصے اندر دنیا دیاں نعمتاں کھان نو چکھن نو سب کچھ ہے، لیکن کون ملائکہ کہ جنہ دے حصے اندر نہ نیند آئی، جنہ دے حصے اندر نہ کچھ کھان نو آیا نہ کچھ پین نو آیا، اس قدر اللہ تعالیٰ نے انہاں نو نیند تو محروم رکھیا، کھان پین تو محروم رکھیا، اس کے باوجود بھی ملائکہ دی ڈیوٹی کیا ہے کہ وہ ہر وقت اللہ دی عبادت کر دینے۔
साढ़े हिस्से अंदर रात का चैन भी है, सुकून भी है, नींद भी है और दिन का खाना पीना भी है, बेशुमार नेमतां भी ने। इस दे बावजूद भी असी अल्लाह दी इबादत नहीं करते। कहते ने कि जिहड़ा अल्लाह दे ज़्यादा इबादत करे वही अल्लाह दे ज़्यादा करीब हुंदा है। तो ज़रा नज़र दौड़ाओ हाँ आलमे अरवाह दी दुनिया दे अंदर कि रब दे ज़्यादा करीब इस वक़्त कौन है। अल्लाह दे मलाइका जो अल्लाह दे अरश नूं इस वक़्त संभाले रखे ने, जो अल्लाह दे अरश दे इर्दा गिर्द इबादत दियां गूंजां दे अंदर नज़र आते ने, ओही अरश दे ज़्यादा करीब ने। तो तुसी कहोगे कि इंसान किवें इतना करीब हो सकता है। तो आओ वो भी मिसाल जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बयान फरमाई है। हज़रत आदम अलैहिस्सलातु वस्सलाम इस वक़्त किधर हैं? आसमान पर। हज़रत इदरीस इस वक़्त किधर हैं? आसमान के ऊपर। हज़रत इब्राहीम खलीलुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम किधर हैं? वो भी अल्लाह ताला के आसमान के ऊपर। हज़रत यूसुफ, हज़रत मूसा, हज़रत हारून, ये तमाम अम्बिया किधर हैं? आसमान पर। ये अल्लाह के करीब हुए या ना हुए? इन्हां ने इबादत कीतियां, अल्लाह ताला नू राज़ी कीता और अल्लाह ताला दे करीब हो गए। पता चलिया अगर इंसान भी इबादत दी इंतहा कर दे वो भी अल्लाह दे करीब हो जाता है। आइए दो तरह दियां सेहत अल्लाह ने सानू अता फरमाइयां। एक सेहत है तंदुरुस्ती वाली और एक सेहत है बीमारी वाली। अज मैं उन्हां लोगों का तज़किरा करना चाहना कि जिहड़े तंदुरुस्ती ते अंदर ते इबादत गुजार सन ही, लेकिन वो बीमारी दी हालत अंदर भी अपने रब नू कितना याद करया करदे सन। सेहत जिस तरह भी हुंदी, रात होए दिन होए, मौसम बहार होए, मौसम गर्मी दा होए, सर्दी दा होए, लेकिन नमाज दी छुट्टी या इबादत दी छुट्टी तो नहीं हो सकती। आइए तवज्जो कीजिए, मेरी दुआ है मैं जो कुछ बयान करा अल्लाह मेरे समेत सानू सारियां नू अमल करम दी तौफीक अता फरमाए। इलाहुल आलमीन ने फरमाया, परवरदिगार आलम दा कुरान बयान कर रही हैं। अल्लाह फरमांदे ने वमा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियअबुदून। अल्लाह फरमांदे ने बेशक असी इंसाना ते जिन्ना नू अपनी इबादत लई पैदा फरमाया। सब कुछ इन्हां लई पैदा कीता। जमीन बिछाई इंसाना वास्ते ताकि तुहाडे सुकून दी आरामगाह चलन फिरन वास्ते चैन बन जाए। इन्हां वास्ते दरख्त बनाए, समंदर पहाड़, इन्हां लई आसमान दी नीली छत लगाइए। किस वास्ते के इन्हां दे आराम अज़ैबो अज़ाइश वास्ते, इन्हां दे फायदे वास्ते। अल्लाह सोने इन्हां कुछ इंसान लई पैदा फरमाया। इंसान नू किस वास्ते पैदा फरमाया? अल्लाह फरमांदे ने वमा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियअबुदून। ए कायनात दे लोगों में अपनी इबादत ले पैदा फरमाया है।
اللہ کس واسطے اللہ تینوں کی فائدہ انسان دی عبادت دے نال اللہ فرماندے نے عبادت میرا بندہ کرے گا جنت دے درجات بھی آپ پی چڑھے گا نماز پڑھے گا تے جنت اندر اے دے محل بنا دیتے جان گے اے بندہ صدقہ کرے گا تے جنت دے اندر اے دے درخت لگائے جان گے اے میرا بندہ جویں عبادت گزار بنے گا اللہ تعالیٰ اویں دے واسطے جنت دے خزانے بنا دے جان گے آئیے توجہ کیجئے غور کرنا اللہ دے قرآن دے کور مقام تے غور کرنا اللہ فرماندے نے یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون اللہ فرماندے نے اے کائنات دے لوگو اپنے رب دی عبادت کرو جن نے تانوں پیدا کیتا ہے تاکہ تہاڈا بچاؤ ہو جائے والذین من قبلکم لعلکم تتقون اے دے اندر ہی تہاڈا فائدہ ہے کہ اللہ دی عبادت کرو نا اللہ تعالی دا ذکر کرو اللہ تعالی دی عبادت کرو اللہ دے قرآن تے غور کرنا فرمایا والذین من قبلکم لعلکم تتقون اے کائنات دے لوگو اللہ دی عبادت تسی کرو اللہ تعالیٰ تواڈے دلاں دے زنگ اتار چھڈے گا اللہ تواڈے دلاں نو صاف کر چھڈے گا لعلکم تتقون اللہ تعالیٰ تواڈے دلاں دے وچوں حسد نو انجی ختم کر چھڈے گا کائنات دا رب تواڈیاں دعاواں نو وی قبول کرے گا میرا مالک کائنات اے توجہ کرنا غور کردیاں جانا میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاوا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام کتنا شوق عبادت رکھیا کر دے بیماری دے حالت اندر بھی عبادت کرنی چاہیے آؤ نا قرآن و حدیث تو میں ثابت کراؤ اللہ دے قرآن تے غور کرنا سورہ النساء اندر اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاة وانتم سکارى حتى تعلموا ما تقولون ولا جنبا الا عابری سبیل حتى تغتسلوا اللہ فرماندے نے اے مومنو اے کائنات دے لوگو اے ایمان والیو نماز دے قریب نہ جایا کرو جدو تسی نشے دی حالت دے اندر ہوو اے کائنات دے ربا نشہ دیون جی حرام ہے اللہ فرماندے نے نشے دی حالت اندر ہوو تے نماز دے قریب نہ جایا کرو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے او دو نشہ حرام نہیں سی ہویا عمر فرماندے نے کائنات دے پیغمبر نو اللہ دے پیغمبر جی میں عمر چاہنا کہ جدو رب دی عبادت کیتی جاوے تے پھر شراب پیتی ہی نہ جاوے پھر نشہ کیتا ہی نہ جاوے اس رب دی عبادت کرنی تے بندہ ہوش و حواس قائم رکھ کے عبادت کرے ایک ہی ہویا نماز بھی پڑھی جائے تے نشے دی حالت دے اندر پھر آسمانہ تو قرآن نازل ہویا فرمایا لا تقربوا الصلاة وانتم سکارى نماز دے قریب ونی دیر تک کوئی مومن نہ آئے جنی دیر تک دا نشہ دور نہ ہو جائے اے پہلا ہے تتری شراب حرام ہوم تو پہلا پھر تے رب نے نشہ انجی حرام کر چھڑا چھوٹا نشہ بھی حرام ہے درمیانہ نشہ بھی حرام ہے بڑا نشہ بھی حرام
میں سب نشے حرام کر دیتے گئے نے۔ اللہ اکبر اللہ۔ فرمایا جن بھی بندہ نماز دے قریب نہ آئے جنی دیر تک وہ غسل نہ کر لوے حتی تغتسلو، جنی دیر تک وہ غسل نہ کر لوے۔ اگے کی فرمایا وَإِن كُنتُم مَّرْضَىٰ، اللہ فرماندے نے اگر تواڈے چوں کوئی بندہ بیمار ہو جاندا ہے، او دے لئی کوئی عذر بن جاندا ہے، وہ مسجد اندر نہیں آ سکدا، یہ دی تشریح میرے پیغمبر نے بیان فرمائی۔ آیت مکمل کرنا چاہنا ہو وَإِن كُنتُم مَّرْضَىٰ أَوْ عَلَىٰ سَفَرٍ أَوْ جَاءَ أَحَدٌ مِّنكُم مِّنَ الْغَائِطِ أَوْ لَامَسْتُمُ النِّسَاءَ۔ اللہ اکبر اللہ کی معنی کی مطلب ہے، فرمایا اگر کوئی بیمار بندہ تے نماز پڑھنا چاہتا اگر کھڑے ہو کے نہیں پڑھ سکتا تے بیٹھ کے پڑھ لے۔ آقا فرماندے نے بیٹھ کے نہیں پڑھ سکتا تے لیٹ کے پڑھ لے۔ آقا فرماندے نے لیٹ کے نہیں پڑھ سکتا وہ بندہ چاہے جتنا بھی بیمار ہے اشاریاں نال رب نو یاد کریا کرے، کیونکہ عبادت شوق ہونا چاہیے۔ بیماری دے اندر بھی بندہ رب دی عبادت کردا ہوندا ہے۔ اے توجہ کرنا، صحیح البخاری دے اندر روایت موجود ہے، میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک بڑا پیارا صحابی سیدنا عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر اللہ، کیڑا صحابی سیدنا عمران راوی بیان کر دینے کے 10 نہیں 20 نہیں 15 نہیں 25 نہیں، حضرت عمران 30 سال پورے بواسیر دی بیماری دی اندر رہنے، پورے 30 سال اے صحابی بیماری اندر کٹے نے، بواسیر دی بیماری اندر، اے دے باوجود بھی نبی پاک دے کول چلے گئے نے، عرضہ کہتے نے محبوبہ میں بیمار ہوں، میں نماز پڑھنا تے میرے کولو کھڑا نہیں ہویا جاندا۔ میرے آقا فرماندے نے بہتر تے ایویں کہ کھڑے ہو کے نماز پڑھ، بیٹھن والے نالوں زیادہ اجر ملے گا۔ میرے آقا میں بیٹھ بھی نہیں سکدا، میرے آقا فرماندے نے اجر بیٹھ کے لیٹن والے نالوں زیادہ ملدا پیا ہے۔ پتہ لگے یا عمران صحابی کتنے بیمار نے، 30 ورے گزر گئے بیماری دی حالت دے اندر، لیکن شوق کی عبادت اتنا زیادہ ہے کہ سنے پیغمبر دے کولو اجازتاں پہ منگ دینے، میں کی کراں میں کی کراں، اے تے بیماریاں میں تینوں ایک نبی نے صحابی دی گل سناوا، سیدنا عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ۔ کتنے نبی نے صحابی نے مسجد دے وچ آ نہیں سکدے، رستے دی اندر 100 موزی چیزاں تے جناب پانی چکڑے، حضرت صحابی پوچھتے نے نبی پاک نو اللہ دے پیغمبر جی اجازت ملے تے میں گھر نماز پڑھ لواں؟ میرے آقا فرماندے نے صحابیہ جا پڑھ لے، کر دی اندر تیرا عذر ہے تو دیکھ نہیں سکدا۔ عرضہ کہتے نے محبوبہ ٹھیک ہے پھر میں تو بعد اپنے گھر ہی نماز پڑھاں گا۔ میرے آقا نے فرمایا گل سنو صحابیہ، حضرت عبداللہ بن ام مکتوم میرے پیغمبر دے کول دوبارہ آئے نے، میرے آقا فرماندے نے تو اذان دی آواز سننا ہے کہ نہیں سندا؟ کہندہ اللہ دے پیغمبر جی اذان دی آواز تے میرے کناں دے وچ پیندی ہے۔ میرے آقا فرماندے نے پھر تیرے کناں چ اگر اذان دی آواز پیندی ہے تے پھر تیرا حق بند ہے کہ مسجد آ کر کے نماز نو ادا کریا کر۔ اللہ اکبر اللہ، آ سونیاں تمہیں عبادت دا شوق پیدا کر۔ انہاں نمازاں چھڈیاں نہیں سن، انہاں نمازاں نو ترک نہیں سی کیتا۔ میرے پیغمبر دے دور پاک اندر تے عورتاں مسجد دی اندر آ کر کے نماز ادا کریا کر دیاں سن۔ اگے توجہ کرنا، غور کر دیاں جانا، میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम। बुखारी दी अंदर एक और रिवायत मैं बयान करना चाहना। अम्मा जी उम्मे सलमा रज़ी अल्लाह तआला अन्हा हज दा मौका ओ बीमार पै गईयां, काफ़ी बीमार हो गईयां ने। हम तवाफ करने बैतुल्ला दा अम्मा जी कोलों चलिया नहीं जांदा। ये नहीं किया कि मैं तवाफ ना करा, पता की लगा होनी इबादत दा शौक नोट करना। ओ चाहे उन्हां दे पैरां चों जान भी निकलन वाली हुंदी ते रब दी इबादत तो गुरेज न करया करदियां। अम्मा जुम्मे सलमा मेरे पैगंबर दे कोल चलियां गईयां ने, अर्ज़ा करदियां ने महबूबा बैतुल्ला दा तवाफ करने मेरा दिल बड़ा करदा है, लेकिन की करा मेरा जिस्म बीमारी दी हालत दे अंदर है, मेरे कोलों चलिया नहीं जांदा, मैं बीमार हो गईयां। मेरे आका ने नहीं किया बैठ जा तू ना तवाफ कर। आका फरमांदे ने उम्मे सलमा सवारी ते सवार हो जा ते किसे कोने चो जा करके बैतुल्ला दा तवाफ कर ले। ये नहीं किया कि तवाफ ना कर। और जिन्ना ने रब दे जिक्र दा शौक अपने दिल अंदर पैदा कीता है, कायनात दे लोगों फिर कायनात दे रब ने उन्हां नूं रिज़वानुल्लाही किया है। अल्लाह ने रज़ी अल्लाहु अन्हुम ते अजमाइन दे लकब तो पुकारिया है। आ सोहणिया बीमार बंदा इन्ना शौक बीमारी दे अंदर इबादत दा रखदा है। आ रब दे कोलों सी तंदुरुस्ती अंदर भी रब दी इबादत करिए। नमाज दा वेला आए ते जाने ना पाए, नमाज दा वक्त आए ते किते हत्थां चों निकल ना जाए। ए सोहणिया नमाज दा वेला आए ते नमाज पढ़िया कर, किते तेरी मेरी जिंदगी हत्थां चों निकल ना जाए। अल्लाह को अकबर। अल्लाह एक रोज मोमिनो तुम्हें मरना जरूर है, पढ़ते रहो नमाज ये कौले रसूल है। और पढ़ते रहो नमाज तो चेहरे पे नूर है, पढ़ते नहीं नमाज जो अपना कुसूर है। एक रोज मोमिनो तुम्हें मरना जरूर है। अल्लाह को अकबर। अल्लाह तवज्जो करना, गौर कर दिया जाना। बीमारी दी हालत हले ते मैं बीमारी दी हालत अंदर शौके इबादत बयान करदा पिया वां। जड़े बीमारी दी हालत अंदर इबादत दा इतना शौक रखते ने, जरा अंदाजा करो ओ तंदुरुस्ती अंदर किनी इबादत करते होणगे। सारा कुछ है, अल्लाह ने सब कुछ अता कीता है, लेकिन तंदुरुस्ती अंदर भी असी अपने रब की इबादत नहीं करते। कायनात दे रब दे गिले शिकवे बाद अंदर सब तो पहला असी अपने गिरेबान अंदर जान करते देखिए, क्या असी अपने रब दे हकूक पूरे करने आ, असी हकूकुल्लाह ते पूरे उतरने आ। बाद अंदर फिर कायनात दे रब दा भी असी गिला नहीं कर सकते कि असी आप ही नहीं रब दे हकूक पूरे करते, फिर साढ़े हकूक किवें पूरे कीते जाणगे। बात छोटी समझ के असी छड़ देने आ। हुण जिहड़ा बंदा, यकीन जानो बड़ा दुख हुंदा है, जिहड़ा बंदा 5 वक्त की नमाज नहीं ना पढ़दा, अल्लाह सानू सारियां नू तौफीक अता फरमाए। जिहड़ा बंदा 5 वक्त की नमाज नहीं ना पढ़दा, ओदी ज़बान तो गिला सुन लो, ओ ये जरूर आखेगा पता नहीं किवें माड़े हालात आ गए ने, साडी ते पूरी नहीं पैंदी, साडा ते बेड़ा गरक हो गया, माल लुट गया, फुलां हो गया, फुलां हो गया। मैं अल्लाह दी कसम उठा के कहना वा, मेरा ईमान कहंदा, मेरे पैगंबर दा फरमान कहंदा, तुसी अज तो 5 वक्त दी नमाज शुरू कर दो, इबादत करनी शुरू कर दियो, अल्लाह ताला तुहाडे हालात फिर मोड़ के तंदुरुस्त ते ठीक कर छड्डेगा। ये मेरे कायनात दे रब दा वादा है। या अय्युहन्नास उबुदू रब्बकुमुल्लज़ी खलक़कुम वल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। ओ इबादत करो उस रब दी जिन्हें तुहानू पैदा कीता है, तुहाडे हालात इहदे अंदर ही ठीक होणगे, तुहाडा बचाओ इहदे अंदर ही है। आइए तवज्जो कीजिए, और करना मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद
آقا دا نام ہے درود محبت نال پیار نال پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا صحیح البخاری دی اندر میرے آقا فرماندے نے کائنات دے لوگوں صحابہ کرام توجہ کرنا جدو تسی نماز پڑھان لگو تے نماز فرضی نماز انہوں مختصر کریا کرو۔ امام صاحب نو اے میرے پیغمبر علیہ السلام دی نصیحت ہے، ایک پیغام ہے، ایک آرڈر ہے، ایک حکم ہے کہ اے امام، اے نماز پڑھانے والو، فرض نماز مختصر کریا کرو، کیونکہ ساڑھے جڑے نماز پڑھا رہے ہوں نے پیچھے مقتدیاں دی اندر بیمار بھی ہوں نے تے بوڑے لوگ بھی ہوں نے۔ اس حدیث تو یہ ثابت بات ہوں ہے کہ بیمار لوگ مسجد اندر بھی آ کے نمازاں ادا کر دینے۔ حدیث اندر موجود ہے کہ امام صاحب نماز ذرا مختصر پڑھایا کرو فرضی، اور نال ہی فرمایا کہ جدو تسی اپنی نماز پڑھ دیو پھر تسی جتنا مرضی لمبا کرو اتنا ہی تانوں زیادہ اجر ملے گا، لیکن فرض نماز اندر ذرا دھیان رکھیا کرو تاکہ پیچھے بوڑھے لوگ بھی ہوں نے، بیمار لوگ بھی ہوں نے، کتے تنگ نہ پہ جان۔ اللہ اکبر۔ کئی تے بزرگ آپ کہہ دیں مولوی صاحب اج لگدا کرو لڑ کے آئے ہو، اینی لمبی نماز پڑھا دیتی جے، تے او نماز پڑھاندے نے ظہر دی، عصر دی نماز پھر وہ پڑھاندے نے ذرا جلدی، تے نال دی صاحب چ ایک بزرگ بول دے مولوی صاحب کادی کالی جے کترے جانا جے؟ ہن مولوی صاحب بھی کی کرن، چھیتی پڑھام تے تاں گلاں، جے ذرا لمبی کر دیں تے تاں گلاں، مقتدیاں نو بھی ذرا چاہیے کہ امام صاحب نال محبت تے پیار نال پیش آیا کرن۔ خالی امامہ دے حقوق نہیں، مقتدیاں دے بھی حقوق موجود نے، کیوں بھی امامہ نال پیار کریا کرن۔ جو جلدی پڑھام تاں گلاں، جے تھوڑی لمبی کر دیں تاں گلاں، لیکن عبادت او ہے یہ کہ جڑی خلوص نیت نال اپنے رب دے دربار اندر کیتی جائے۔ آئیے توجہ کرنا میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات تیزی وقار توجہ کرنا، غور کر دیا جانا ذراؤ۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کرام کس قدر شوق عبادت رکھیا کر دے، عبادت دا شوق اپنے دل اندر پیدا کر دے، چاہے بیماری دی حالت اندر ہم دے۔ اللہ اکبر۔ اللہ آئیے توجہ کرنا، اللہ دا قرآن بیان کردہ پیا۔ اللہ فرماتے نے وَذْكُرْ عَبْدَنَا ایوب اذ نادى ربه مسنی الضر۔ اللہ اکبر۔ اللہ کون؟ سیدنا ایوب علیہ السلام جنہ دا ذکر قرآن پاک اندر موجود ہے۔ اللہ اکبر۔ اللہ حضرت ایوب علیہ السلام نو جدو بیماری آ گئی، اللہ اے پیغمبر ایسے نے جنہ نو بیماری دی حالت اندر بھی رب نو یاد کیتا، بلکہ بیماری دی تفسیر ابن کثیر اندر میں جی پڑھ رہی ہاں سا۔ امام ابن کثیر لکھ دینے کہ سیدنا حضرت ایوب علیہ السلام جدو تندرست سن او دوتے عبادت کریے کرتے سن، بیماری اندر زیادہ عبادت گزار بن گے سن۔ اللہ اکبر۔ اللہ حضرت ایوب علیہ السلام دے بارے امام صاحب نے کی کیا ہے کہ جدو بیمار نہیں سن رابطہ نو تہجد گزارتے اٹھ اٹھ کے رب نو یاد کریا کر دے۔ ایک وقت ایسا آیا اللہ نے مال بھی چھین لیا، اللہ نے مویشی بھی کھو لیا، اللہ تعالیٰ نے اولاد دی برکت بھی چھین لی، کائنات دے رب نے مال و دولت سب کچھ کھو لیا۔ حضرت ایوب پیغمبر نبی ہے بیماری آ گئی۔ صحیح البخاری دی اندر روایت موجود ہے۔ سوال کرنے والیاں نے سوال کیتا، اے اللہ دے پیغمبر
پیغمبر جی نیک لوگاں نو اس قدر کیوں بیماریاں آئیاں، انہیں نیک لوگاں نو اس قدر کیوں مشکلہ مصیبتاں آئیاں؟ میرے آقا فرماندے نے انبیاء کرام نو سب تو زیادہ مشکلاں دیاں نے، کیونکہ جنہ رب دے کوئی زیادہ قریب ہوئے گا نو زیادہ آزمائش ہوئے گی۔ اس تو نیچے صحابہ نو زیادہ آزمائشاں آیا، اس تو نیچے انہاں تو کم، اس تو نیچے انہاں تو کم جنہ کوئی عبادت گزار ہوئے گا اللہ دے ہاں مشکل دے اندر امتحانوں دے قریب آ جائے گا۔ حضرت ایوب دے بارے کی کیا گیا کہ جو بیماری دی حالت دے اندر آ گئے، حضرت ایوب نے اپنے ہاتھاں نو آسمان دے ول اٹھایا تے دعا کیتی ہے۔ اللہ فرماندے نے ایوب نے مینوں بیماری دی اندر بھی یاد کیتا ہے۔ حضرت ایوب فرماندے نے ربا سونیا ہن میں تیری عبادت زیادہ کرن لگ پیا وا، پہلا مینوں مال دی بھی فکر رہندی سی، پہلا مینوں جانوراں دی فکر رہیا کر دی، پہلا مینوں اولاد دی فکر رہیا کر دی، پہلا مینوں اپنی بیویاں دی فکر رہیا کر دی، ہن تو سب کچھ میرے کولوں کھولے اللہ میں ہن زیادہ تیرا شکر گزار بن گیا وا۔ کائنات دے لوگوں اگر ساڈے دل اندر اللہ دی محبت آ جائے گی پھر نہ سانو مال دی فکر رہے گی، پھر نہ سانو جانوراں دی فکر رہے گی، پھر نہ سانو صحت دی فکر رہے گی۔ کائنات دے لوگوں اگر ساڈے دل اندر سچی محبت اللہ دی آ جائے گی، دنیا دی فکر ساڈے دل وچوں نکل جائے گی، پھر ساڈا دل کرے گا کہ اللہ تعالیٰ دی عبادت اندر وقت گزرے، اللہ تعالیٰ دی عبادت اندر ساڈا وقت سارا گزر جائے۔ اے تے دنیا دی محبت اندر پہ گئے تے تعالیٰ دی عبادت کرن نو دل نہیں کردا۔ اللہ اکبر۔ اللہ فرمایا وما خلقت الجن والانس الا اللہ اکبر۔ اللہ فرمایا عبادت کرو اس رب دی جنے توانو پیدا کیتا ہے۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا صحیح البخاری دی اندر میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حالت بیماری دی تے شوق عبادت دا سب دیاں باتاں ایک پاسے، آؤ ہن جگاں دے پیر علیہ السلام دی گل کر لئیے۔ بیمار ہو گئے، ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے رضی اللہ تعالی عنہا، آپ بیمار ہو گئے اور میرے حجرے دی اندر آپ تشریف فرمانے، حالت بیماری اور شوق عبادت دا۔ اج میں یہ دسنا چاہنا کہ کیوں نہ تندرستی دی حالت ہوئے تے عبادت دا شوق ہوئے۔ میرے آقا تشریف فرما لیٹے ہوئے نے، ایک صحابی حجرہ عائشہ دے اندر داخل ہوئے نے، اجازت طلب کی تھی۔ راوی بیان کر دے اونا دے ہاتھ اندر ایک ہری ٹہنی سی، مسواک۔ میرے پیغمبر دی حالت اتنی نازک ہو چکی ہے کہ میرے پاک پیغمبر اپنے لب مبارک بھی خود نہیں ہلا سکتے۔ فرمایا عائشہ یا عائش، اے فلاں صحابی جڑا داخل ہو رہا ہے دے ہاتھ اندر مسواک ہے، میرا دل کر دے میں مسواک کراں۔ مسواک بڑی بڑی عبادت ہے، السواک مطہرۃ، مسواک منہ دی صفائی ہے۔ اور جان دیو مسواک دا کی فائدہ ہے؟ فرمایا جڑا بندہ نماز ادا کرے وضو کر کے او دا درجہ جتنا بھی انہوں ملدا ہے، تے جڑا بندہ مسواک کرے وضو نل مسواک کرے اللہ تعالیٰ او دی نماز نو 5 درجے زیادہ ثواب عطا کر دے۔ جڑا بندہ وضو نل جڑی نماز نہ مسواک بھی کرے تے مینوں دسو 5 درجے ثواب، تے پھر مسواک عبادت ہوئی یا نہ ہوئی؟ تے میرے پیغمبر بیماری دی حالت اندر بھی شوق رکھ دینے کہ میں مسواک کراں۔
صحابہ کرام چلیا کر دے انہاں دے کول مسواکاں ہوندیاں. میرے آقا فرماندے صحابیو اگر مینوں اے ڈر نہ ہوندا کہ اللہ کتے تواڈے تے مسواک فرض نہ کر دے تے میں تواڈے دے فرض کر دیندا مسواک. اگر تواڈے واسطے مشکل ہوندی اگر مشکل ہے اس لئی تواڈے لئی مسواک نو فرض نہیں کیتا کیونکہ ایدا مشکل ہے دی اندر مصیبت ہے مشکل ہے اتارنی لے کے آنی اور ہر وقت بندہ نہیں کو رکھ سکتا لیکن ایدی فضیلت اور ایدا ثواب ضرور میرے پیغمبر نے بیان فرمایا ہے. مسواک دے نال وضو کرو اور نماز ادا کریا کرو. حالت بیماری اور شوق عبادت توجہ کرنا. میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرنا غور کر دیا جانا ذرا. حضرات ذی وقار عبادت بیماری اندر ایدی کنی فضیلت کننا ثواب. ایک صحیح حدیث رواہ البخاری میرے آقا فرماندے نے جڑا بندہ سیدنا ابو موسیٰ شری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے. آقا فرماندے نے جدو کوئی بندہ سفر تے ہووے یا بیمار ہو جاوے اور او دی عادت دے مطابق او دی عبادت دا وقت گزر دا جائے مطلب کی مانا بندہ سفر تے وے اور او سوچ دا اگر میں سفر تے نہ ہوندا تے میں نماز پڑھ دا ہوندا میں سفر تے نہ ہوندا تے میں قیام دی حالت اندر ہوندا اگر میں بیمار نہ ہوندا تے میں مسجد دے اندر ہوندا اگر میں بیمار نہ ہوندا تے میں رکوع سجدے دی حالت دے اندر ہوندا. میرے آقا فرماندے نے جڑا بندہ تندرستی دی حالت دے اندر قیام کر دے تے اپنی عادت بنا لیندا ہے. جڑا بندہ تندرستی دی حالت اندر روزہ رکھ دے صدقہ خیرات کر دے مسجد دے اندر آندا ہے اور جدو بندہ بیمار ہو جاندے اونوں قیام نہیں کر سکدا پر اللہ تعالیٰ اونوں اوہی اجر تے ثواب عطا کر دیندے نے. اللہ آندے نے اللہ فرماندے نے میرا بندہ کھن کچھ نہیں کر سکدا لیکن ایدی عادت سی اے نماز پڑھدا سی ہن بیمار ہو گئے اوہی ثواب دن میں اعمال اندر ڈال دیتا جائے. اللہ فرماندے نے میرا بندہ سفر تے وے سفر تے نہ ہوندا تے عبادت کردا ہوندا ہن سفر تے وے مجبور ہے او ساری عبادت دا ثواب اللہ نو عطا کر دیندے نے. صحیح بخاری دی روایت ہے تے جے بندے نے تندرستی اندر رب نو یاد نہیں کرنا تے بیماری اندر کتے رب نو یاد کرنا ہے. اللہ فرماندے نے میں تے بندے نو بیماری تا کرنا کیونکہ بندے دے جسم دیاں بیماریاں نو میں ختم کر دینا وا. مشکات شریف اندر مشکات المصابی اندر میں اج ایک روایت پڑھ رہا سا میرے آقا فرماندے نے بندے نو جدو بخار آ جاندا ہے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ آئے نے اماں جی عائشہ نو بخار ہو گیا. حضرت عباس فرماندے نے نبی پاک نے فرمایا کہ اے بخار جڑا کھندے اے جہنم دی ایک تپش ہوندی ہے. کائنات دا رب دنیا تے بندے نو بخار دے کر کے او دے گناہاں نو تو کر کے رکھنا چاہندا ہے. جڑا بندہ بیماری اندر رب نو یاد کرے اللہ تعالیٰ او دے گناہاں نو انج ختم کر دیندے نے. اللہ تے بیماری لے کے آندے نے بندے تے تا بندے تے گناہاں نو معاف کیتا جائے. آ سونیا حالت بیماری دی تے شوق عبادت دا کتنا جملہ عجیب جیا ہے. حالت بیماری دی تے شوق عبادت دا میں تینوں آخری باتاں سناوا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر عبدی رابطہ نو اٹھ کے رب نو یاد کریا کر دے. اللہ اکبر اللہ اللہ میرے پاک پیغمبر بیمار جدو ہوئے نے نا اماں جی عائشہ صدیقہ فرماندیاں میری گود اندر نبی پاک دا سارے میرے آقا جدوں بھی ہوش کر دینے میرے پیغمبر کوئی آواز لگام دینے الصلاۃ. اے عائشہ میرے یارہ نے
نماز ادا کیتی ہے کہ نہیں کیتی اے وے بیماری دی حالت اندر شوق عبادت دا اما جی عائشہ فرماندی نے محبوبہ سیدنا بلال دروازے تے آئے سل آقا کی عرضہ کردے نے کدو نبی پاک آن گئے سی تے نماز امتزاد اندر بیٹھے یا آقا فرماندی نے عائشہ پیاری میرے کلو چلیا نہیں پیا جامدہ میرا دل تے بڑا کر دے مسجد دے وچ جا کر کے میں نماز ادا کرا لیکن کی کرا میری حالت بڑی نازک ہو چکی ہے میرے آقا فرماندے نے عائشہ ابو بکر نو آواز دی اپنے بابا نو کہ صحابہ نو نماز پڑھال اما فرماندی نے محبوب ابو بکر تواڈی جگہ تے کیویں کھڑے ہو جان او تے کمزور دل آدمی نے تواڈے مصلی تے کیویں سواری کر لے میرے آقا فرماندے نے عائشہ ابو بکر نو کو نماز پڑھال اے دیکھو کس قدر بیماری دی اندر میرے پیغمبر دا جسم آ چکا ہے لیکن نماز دی فکر اتنی زیادہ ہے کہ میرے پیغمبر نو چین تے سکون نہیں اپنی بیگم محترمہ نال کس قدر میرے پیغمبر غصے نال بول رہے نے عائشہ میں تانوں کیا ہے نا ابو بکر نو کہو نماز پڑھان عائشہ فرماندیاں نے اللہ دے پیغمبر جی میرے بابا کمزور دل نے تواڈے مصلی تے نہیں کھڑے ہو سکدے آقا فرماندے نے عائشہ کیوں یوسف دے دور دی عورتاں دی طرح بحث کری جاندیاں ہو اپنے بابا نو کہو نہ نماز پڑھان مصلی تے کھڑے ہو جان میرے آقا نے انج کر کے اعلان کیتا حضرت ابو بکر نو پیغام پہنچیاں تے نماز پڑھائیے آقا فرماندے نے میرے تے 7 مشکیزیاں دا پانی ڈالیا جائے اے کون پیغمبر ہے جنوں ویکھن لئی جنت دیاں حوراں وی ترسدیاں رہندیاں نے اے کون پیغمبر ہے جڑا جنت دے دروازے تے کھڑا ہوئے گا انہی دیر تک جنت دا دروازہ نہیں کھلے گا جنہی دیر تک میرے پیغمبر حکم نہ دیں گے اے پیغمبر نماز دی نہیں فکر کرے تے اسی گناہگار ہو کر کے عبادت تو کس قدر دور جا چکے ہیں میرے پیغمبر بیمار ہو کر کے بھی عبادت دا اتنا شوق رکھ دینے تو میں تندرستی دی حالت اندر بھی رب تو یاد نہیں کر دے سونیا رب دا ذکر کریا کر آقا فرماندے نے 7 مشکیزیاں دا پانی میرے تے ڈالو او مشکیزے جناب دا منہ بھی ہلے تک نہ کھلیا ہوئے تاکہ میرے دل نو میرے جسم نو چین پہنچے سکون پڑے میرے پیغمبر تے پانی ڈالیا گیا سونے پاک پیغمبر سرکار دیاں اکھاں کھل گئیاں سبحان اللہ میرے آقا ہوش اندر آئے نے حضرت عباس نے اپنے کندیاں نہ لگایا تے تجھے پاسے شیر خدا دا کندہ مل گیا میرے پیغمبر مسجد دے والے جا رہے نے سونیا ویکھ ذرا اسی تے چلن جوگیاں رب نے سانو قدم ادا کیتے نے پھر بھی اسی رب دے کر نہیں آندے میرے پیغمبر انج کر کے انہاں دے قدم زمین تے کثیر تے پے نے ابا جی عائشہ فرماندیاں نے میرے حجرے پاک تو لے کر کے مسجد دے مصلی تک نبی پاک دے پیراں دے نشان مینوں نظر آ رہے نے انج زمین تے کثیر تے جاندے نے جاؤ تاریخ دیاں تے سیرت دیاں کتاباں اٹھا کر کے دیکھو میرے پیغمبر دے پیراں اندر اتنی جرت تے جذبہ نہیں رہ گیا کہ میرے آقا آپ قدم اٹھا کر کے مصلی دے قریب چلے جان اللہ دی قسم اٹھا کر کے کہنا میرے پیغمبر نو کندیاں دے سہارے دنال مسجد لے جایا گیا جا کر کے میرے پیغمبر نے کیتا میرے آقا نے نماز پڑھائی صحابہ نو میرے پیغمبر نے ابو بکر نو نماز پڑھائی حضرت ابو بکر نے صحابہ دی امامت کروائیے سونیا قال اللہ تعالی اللہ فرماندے نے یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون عبادت کرو اپنے رب دی تندرست ہوتا تے بیمار ہوتا آقا فرماندے نے کنہ کو بیمار ہو گئے ہو اشارے نال ہی نماز پڑھ لو وضو بھی اشارے نال کر لو تیمم کر لو ایتھے بیماراں نو اجازت نہیں نماز چھڈن دی صحت مند ہو کے اسی اپنے رب تو دور جا چکے ہیں سونیا اگر جنت دے باغات چاہنے اے مسجداں جنت دے باغات نے انہاں نو آباد کرو
کل قیامت دا دن ہوئے گا، سونے آقا ساڑی سفارش کرن گے اور او جنت دے باغات بھی سانو دکھائے جان گے۔ کدوں؟ جدو اسی چاہے جس عمر اندر ہو، بالغ ہوم تو بعد، بیمار ہو تندرست ہو، اپنے رب نو یاد کرو، عبادت کرو اللہ تعالیٰ دی۔ اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔